وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت، آپ کی شان اور آپ کی رفعت کے حوالے سے انشاءاللہ چند جملے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے پیش کروں گا۔ اس سے قبل اللہ تعالیٰ کی حمد کے چند جملے پیش کروں گا، پھر اجازت چاہوں گا۔ میں مشکور ہوں قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری اکرام الحق عصری صاحب حفظہ اللہ تعالی اور محب علماء محترم جناب حاجی محمد خالد جوید صاحب حفظہ اللہ تعالی بھائی عبدالقیوم صاحب، جن کی محبت بری دعوت پہ آپ احباب کے سامنے چند اشعار پڑھنے کا موقع ملا۔ محبت کے ساتھ سماعت فرمائیے گا۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ۔ سارے آنکھوں سبحان اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ، ساریاں دی گل بنوندا اللہ۔ مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں۔ وچ قرآن دے خود فرموندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ، ساریاں دی گل بنوندا اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ۔ پتھراں دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، پتھراں دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، ہر تھاں تے رزق پہنچاوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ، ساریاں دی گل بنوندا اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ۔ اے بختاں دے ماڑے رب نوں یاد کرو، اے بختاں دے ماڑے رب نوں یاد کرو، ستے ہوئے لکھ جگاوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ، ساریاں دی گل بنوندا اللہ۔ بگڑے سارے کم بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ۔ وضو خادی صورت سانوں دس دیئے، وضو خادی صورت سانوں دس دیئے، اپنے نبی دی نعت بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ۔ جزاکم اللہ تعالی، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے، اللہ تعالیٰ محبت پیار قبول فرمائے۔ کیوں نہ کہہ جاواں بگڑے سارے کم بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ۔ اور کیوں نہ کہہ جاواں خالقا تیریاں نصاب مہربانیاں،
یار انہا اجتماع محبت دے نال سارے آنکھوں تے سجا ہاتھ چوکے آنکھوں سبحان اللہ خالقا تیریاں نصابیں مہربانیاں مالکا تیریاں نصابیں مہربانیاں اللہ تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی ماشاءاللہ علم وسالم مرحبا شیر لغور حضرت مولانا علامہ بابر فاروق رحیمی صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لا چکے بھائی فیصل محمود جانباز صاحب حافظہ اللہ تعالیٰ بھائی امیر حمزہ صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لا چکے بھائی عبدالمنان صاحب اہلا و سہلا مرحبا کیوں نہ کہہ جاواں خالقا نعرہ تکبیر نعرہ تکبیر شیر پنجاب بابر فاروق رحیمی صاحب نعرہ تکبیر ڈاکٹر بابر فاروق رحیمی صاحب خالقا تیریاں نصابیں مہربانیاں رازقا تیریاں نصابیں مہربانیاں اللہ تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی جدو دی ہے اسی ہوش سنبھالی اللہ تیرے درد سوالی جدو دی ہے اسی ہوش سنبھالی اللہ تیرے درد سوالی کسے دے در اسی جانا نہیں ہو کسے دے در اسی جانا نہیں ہو خیرتوں ہی پانیاں خالقا تیریاں نصابیں مہربانیاں رازقا تیریاں نصابیں مہربانیاں اور پل پل بندیاں دے والیاں چونگی ہم صدو دون والیاں سونے نبی دیا سونے امدیاں اگلا جملہ بڑی کمال لیکن اگر بیداروں پوری بیداری دینا سارے اپنے سبحان اللہ خالقا تیریاں نصابیں زندہ باد زندہ باد مالکا تیریاں نصابیں مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جگدا کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں جگدا کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چویکھاں مومنہ دیاں موانے تے جنتہ دیاں رانیاں خالقا تیریاں نصابیں مہربانیاں مالکا تیریاں نصابیں مہربانیاں اور اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاوا آمین کہہ دو اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاوا مکے جا کے تے گھرم دے اندر کعبہ پاک دے چکر لاوا اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاوا مکے جا کے تے گھرم دے اندر کعبہ پاک دے چکر لاوا ملتزم نال سینہ لاکے رو رو تینو عرض سناوا ملتزم نال سینہ لاکے رو رو تینو عرض سناوا حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراوا حجر اسود نو چم چم کے
معاف میں اپنے گناہ کراواں صفا مروا دی سائی کر کے حاجرہ پاک دی سنت دام تڑپ جائی صفا مروا دی سائی کر کے حاجرہ پاک دی سنت دام رج رج پیواں زمزم رج رج پیواں زمزم کر دے مہربانیاں خالقا تیریاں نصاب مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں جی مالکا تیریاں نصاب مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں اور نت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا امام تازہ ہوئے گا بڑی محبت دینا سماعت فرمم دے جانا سونے نے سونے نو بنایا ہے کمال دا سارے کو سبحان اللہ سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونایوں دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چاڑ گے ٹکڑے سمیہ ہوئی خبیب سونی چاڑ گے وفا دی آخیر ہوئی کٹ گے مار گے وفا دی آخیر ہوئی کٹ گے مار گے ہس کے انگارے آتے لیٹ نہ بلال دا رتبہ بلند ویکھو آمینہ دلال دا ماشاءاللہ عالم وسالم مرحبا خطیب پاکستان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب فداء اللہ تعالیٰ تشریف لا چکے اہلم وسالم مرحبا جی آیا نو ست بسم اللہ بخیر راگ لیں کیوں نہ کہہ جاواں سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونایوں دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا اور آخری جملے تے میرا سلام اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا پرچار کرنا چاہنا امام تازہ ہوئے گا بڑی محبت دے نال ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے یارو ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے کرتے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا کر دے وے اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا لوگوں کردار ضروری ہے صدیق جیا لوگوں کردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یار ختم نبوت دا پرچار ضروری ہے تن دیاں لیراوی صدیق نے آکھیا سی تن دیاں لیراوی صدیق نے آکھیا سی آقا تو فدا کرنا گر بار ضروری ہے
آقا تو فدا کرنا گر بار ضروری ہے۔ اور لاہور دے باسیاں اگلا جملہ بڑا ہی کمال اپنے علماء کرام دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا، لیکن جدے سینے دے اندر نبی پاک دا پیار ہے، نبی پاک دی ختم نبوت دا پیار ہے، ذرا سجا ہاتھ چوکے محبت دے نال کھول کے آکھو سبحان اللہ۔ ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، یارو ختم نبوت دا پرچار ضروری ہے۔ ربانی دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، ربانی دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، پر کملی والے دا دیدار ضروری ہے، پر کملی والے دا دیدار ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، یارو ختم نبوت دا پرچار ضروری ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گرانے دا ذکر کرنا چاہنا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا، مقدر وا تیرے عائشہ، مقدر وا تیرے عائشہ، نبی کا سنگ تو نے پایا، نبی کا سنگ تو نے پایا، تو امی آپ سچی ہے، تیرا حجرا بھی سچا ہے، تو امی آپ سچی ہے، تیرا حجرا بھی سچا ہے، یہ سچوں کا گھرانہ ہے، نبی نے خود یہ فرمایا، نبی نے خود یہ فرمایا، تیرے رونے کا عائشہ میں اللہ مول ڈالوں گا، قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا، میں مدنی کو سلا دوں گا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا۔ آخری دو جملے تے میرا سلام علماء اکرام کی موجودگی دے اندر شیر لاہور حضرت مولانا ڈاکٹر بابر فاروق رحیمی صاحب وکیل صحابہ فدا اللہ تعالیٰ دی موجودگی دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا، امام تازہ ہوئے گا سینہ ٹھرے گا کیوں نہ کہہ جاواں، آقا چانتے صحابہ تارے، آقا چانتے صحابہ تارے، تارے نے او جنتی سارے، آقا چانتے صحابہ تارے، تارے نے او جنتی سارے، کردائے قرآن اشارے، بڑیاں اچیاں ہستیاں نے، صحابہ رب راضی ہے، ایتا بول کے دس دیاں نے، صحابہ رب راضی ہے، ایتا بول کے دس دیاں نے،
رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہے نے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہے نے احد احد دی ستانی چھڑی کولیاں تے سڑ دے رہے نے سن کے آہٹ قدماں دی وچ سن کے آہٹ قدماں دی وچ جنت حوراں ہسدیاں نے صحابہ تے رب راضی ہے اے تا بول کے دس دیاں نے